الآیان کثیر الاحسان مخدوم العلماء تاج الفقہاء صاحب فہم و ذکا امام المشائخ والفقہاء بقیت السلف حجت الخلف تاج الفقول اشتاء عشق رسول جامع المعقول والمنقول محب اولاد بطول قدوۃ السالکین زبدۃ السالکین شمشیر بے نیام رہنمائے ہر خاص و عام سید العلماء والاعلام قدوۃ السالکین امام عاشقاں خاف رافع نجدیت قادیانیت دیوبندیت وہابیت رافضیت قادیانیت حضرت عالم نبیل فاضل جلیل محقق دورہ مجدد دین و ملت الشاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمۃ اللہ علیہ۔ کون ہستی نے آج اعلیٰ حضرت فاضل بریلوی امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ دا تعارف صرف ہاں ایک شاعر دی حد تک کیتا، سانو دسیا گیا کہ اعلیٰ حضرت نے فلان نعت لکھی، فلان شعر لکھیا، فلان نعت لکھی، لیکن کسے نہیں دسیا کہ میرے عقیدے دا جڑا امام ہے رب نے انہوں علم کنا عطا فرمایا۔ اعلیٰ حضرت عظیم البرکت 1856 سن دے اندر بریلی شریف وچ آپ پیدا ہوئے۔ مولانا نقی علی خان آپ دے والد گرامی دا نام، آپ دے دادا جان مولانا رضا علی خان رحمت اللہ علیہ افغانستان تو ہجرت کر کے پہلے لاہور آئے، پھر بریلی شریف انڈیا وچ گئے۔ اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت الشاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ وہ ہستی نے کہ آپ نے ابتدائی تمام علوم اپنے والد صاحب مولانا نقی علی خان رحمت اللہ علیہ دے کول حاصل کیتے، اور 14 سال دی عمر اندر اعلیٰ حضرت میں ایک شاعر متعارف کروایا جاتا ہے، سنو میرے عقیدے دا امام کون ہے۔ 14 سال دی عمر اندر تمام درس نظامی دیاں کتاباں پڑھ کے فارغ التحصیل ہو گئے۔ 14 سال دی عمر اندر 14 سال دا بچہ کی ہوندا ہے؟ 14 سال دی عمر اندر تمام علوم تو فرق سند فراغت حاصل کی تھی، اور جس دن فارغ ہوئے اسی دن رضا دے حوالے نال ایک مسئلہ آیا، فتویٰ پوچھنے واسطے مسئلہ درپیش آیا، تے جس دن فارغ التحصیل ہوئے 14 سال دی عمر اندر ہی اعلیٰ حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ اپنے ہتھاں دے نال پہلا فتویٰ لکھیا۔ جدوں آپ دے والد صاحب مولانا نقی علی خان رحمت اللہ علیہ آپ نے فتویٰ پڑھیا تے پڑھ کے اینے راضی ہوئے اور میں احمد رضا پتر اج تو بعد جتنے بھی سوال ہون مسائل لوگ پوچھن جیڑا بھی مسئلہ لکھنا ہوئے میرے کو نہیں ہونا، جنہیں فتویٰ لکھوانا ہے میرے پتر احمد رضا دی بارگاہ۔ 14 سال کی عمر تو فتویٰ لکھنا شروع کر دیا۔ وہ اعلیٰ حضرت عظیم البرکت آپ حافظ قرآن نہیں سن تے راج گزر دے پے سن تے کسی نے آکیا حافظ صاحب جا رہے ہیں۔ اعلیٰ حضرت نے اسی دن تو قرآن حفظ کرنا شروع کر دیتا کہ کوئی منو حافظ آکھے تو میں حافظ ہوگا نا، کرنا کی رمضان دا مہینہ سی، مغرب دی نماز پڑھ کے بیٹھنا، مغرب تو لے کے عشاء تک پڑھنا، مغرب تے عشاء وچ کنا ٹائم ہوندا؟ 1 گھنٹہ زیادہ سے زیادہ، 1 گھنٹے دے وچ پورا سپارہ حفظ کر لینا، 1 گھنٹے وچ پورا سپارہ یاد کرنا تے یاد کر کے تے اسی ویلے عشاء ٹائم تراویحاں وچ سنا دینا۔ یعنی کہ 1 مہینے اندر، بلکہ 1 مہینہ نہیں انج کہہ لو روز 1 گھنٹے وچ سپارہ یاد کرنا تے آسان لفظاں وچ آکھا اعلیٰ حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ 3 گھنٹیاں وچ پورا قرآن حفظ کر لیا ہے۔ 3 گھنٹیاں وچ پورا قرآن حفظ کیتا تے جیڑا سپارہ روز یاد کرنا انہوں تراویحاں وچ سنانا بھی۔ اینا حافظہ رب نے عطا فرمایا میرے امام نے۔
آپ دے علم دی شان کی ہے. پہلے محدثین پہلے علماء آندے نے کہ 50 تو زیادہ علوم تے اللہ نے میرے امام نو دسترت عطا فرمائی سی. 50 تو زیادہ علوم آپ جان دے سن. اور ہون جڑی نمی تحقیق ہے او دے مطابق علماء نے لکھیا ہے کہ 150 تو زیادہ علوم تے اللہ نے آپ نو علم عطا فرمایا سی. 150 تو زیادہ علم فن جڑے نے وہ اعلی حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمۃ اللہ علیہ نو اللہ نے عطا فرمائے. اور میرا امام او بے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک ہے. امام دہلوی رحمۃ اللہ علیہ مسند الفردوس وچ حدیث لکھی ہے. حضور نے فرمایا کہ قیامت والا دن ہوے گا. ایک سائیڈ تے تمام میری امت دے جتنے بھی عابد نے عبادت کرن والے نے بلکہ جتنے بھی میری امت دے شہید نے حضور فرماندے نے میری امت دے تمام شہیداں دا خون ترازو دے ایک پلڑے چ رکھیا جائے گا. دوسرے پلڑے دے اندر ایک عالم دین جس سیاہی دے نال قلم تے سیاہی دے نال کوئی علم لکھیا کوئی حدیث لکھی قرآن دی آیت لکھی کوئی کتاب لکھی. فرمایا دوسری سائیڈ تے عالم دی اس سیاہی نو رکھیا جائے گا. فرمایا ساری دنیا دے شہیداں دا خون ایک پاسے عالم دی تباہ دی سیاہی ایک پاسے ساری دنیا دے شہیداں دا خون کم ہو جائے گا. عالم دی سیاہی دا وزن او دے نالوں زیادہ ہو جائے گا. میرے امام نو رب نے کنا علم دیتا ذرا سننا. اے ساڈے کول کوئی مسئلہ پوچھے سانو کوئی مسئلہ یاد ہوے تے اسی دس دینے ہاں تے ذہن وچ نہ ہوے تے اسی آنے ہاں کہ اگلی نماز ٹائم دساں گے یا کل دساں گے پڑھ کے کتاب چوں یا کسے استاد کول پوچھ کے پھر دساں گے تحقیق کر کے پھر مسئلہ دساں. لیکن میرے امام نو رب نے اتنا علم دیتا سی. اج ایویں بریلوی نہیں ہوندا. اعلی حضرت دے نام تے سانو بریلوی آکھیا جاندا تے اسی فخر محسوس کرنے ہاں کہ اسی بریلوی ہاں. اسی اپنے امام دی نسبت تے فخر کرنے ہاں کہ سانو آکھے بریلوی اسی آنے ہاں سانو فخر ہے اس نسبت تے کیونکہ میرا امام کوئی ان پڑھ تے جاہل نہیں. میرا امام او بے جنہوں رب نے بڑا ہی علم عطا فرمایا. میرے امام کولوں جدوں بھی کوئی مسئلہ پوچھیا جاندا ہے اعلی حضرت اسی وقت مسئلہ بھی دس دے نے تے صرف ایویں مسئلہ نہیں دس دیندے جویں اسی دس دے. ایک مسئلہ کسی نے پوچھیا ہے کہ اس ایک مسئلے دے جواب اندر میرے اعلی حضرت پوری کتاب لکھ چھڑ دے. ایک مسئلہ کوئی پوچھدا ہے تے پوری کتاب لکھ دیتی جاندی ہے. پورا رسالہ تے کئی 100 دی تعداد نال اس ایک مسئلے دے جواب اندر اعلی حضرت قرآن دیاں کئی آیات بھی بیان کر دیتے نے اور او دی دلیل وچ کئی 100 حدیثاں بیان فرما دیتے. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام اونا وچوں میں چند مثالاں دے دینا وا. تقدیر الہی دے حوالے نال اے جڑی تقدیر لکھی جاندی ہے لوہے محفوظ تے اچھی ہوے یا بری ہوے اے دے بارے لوکاں نے گلاں کیتیاں. میرے امام کول مسئلہ پیش ہویا. اعلی حضرت عظیم البرکت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ او دے جواب اندر پوری کتاب لکھ دتی. کتاب دا نام رکھیا التحبیر بباب التدبیر. بے شمار قرآن دیاں آیتاں لکھیاں 40 حدیثاں لکھ دتیاں نے. اعلی حضرت شفاعت مصطفیٰ دے حوالے نال میرے آقا دی شفاعت دے حوالے نال مسئلہ پیش ہویا. میرے آقا دی شفاعت دے بارے مسئلہ پوچھیا گیا سوال پوچھیا گیا. اعلی حضرت پوری کتاب لکھ دتی ہے. کتاب دا نام رکھیا اسماء
الاربعین فی شفاعت سید المرسلین، ایک کتاب دا نام رکھیا شفاعت مصطفیٰ تے 40 حدیثاں لکھیاں، بے شمار قرآن دیاں آیتاں لکھیاں۔ انہیں اگلا مسئلہ پوچھا گیا غیر اللہ نو سجدہ تزیمی کرنا کیسا؟ سجدہ تزیمی دے بارے اعلی حضرت تو سوال ہویا، میرے امام نے یہ جواب اندر پوری کتاب لکھی ہے، کتاب دا نام رکھیا الزبدۃ الزکیہ تحریم سجود التحیہ۔ سرکار دے میرے نبی پاک دے غلاموں، میرے آقا دے افضل المرسلین ہونے تے لوکاں نے اعتراض کیتا، میرے نبی افضل المرسل نے سید المرسلین نے تے دلیل دیتی جائے، قرآن تو دلیل، حدیث تو دلیل دیتی جائے۔ میرے امام کو جدوں اعتراض پہنچیا، میرے امام نے 100 حدیثاں لکھ کے پوری کتاب لکھ دیتی ہے۔ کتاب دا نام رکھیا تجلی الیقین بأننا نبینا سید المرسلین، ایک کتاب دا نام رکھیا۔ وقت گزریا، میرے نبی دا کلمہ پڑھن والیو سنیا جے اپنے امام دا علم، اپنے امام دا علم دیکھیا جے۔ میرے اعلی حضرت دے دور اندر لوکاں نے گلاں کیتیاں، کسے مولوی نے اپنی کتاب وچ لکھیا معاذ اللہ نقل کفر کفر نہ باشد، مولوی نے اپنی کتاب وچ لکھیا اللہ جھوٹ بولن تے قادر، اللہ جھوٹ بول سکدا ہے معاذ اللہ۔ جدوں مولوی دی کتاب وچ لوکاں نے پڑھیا، میرے امام نو پوچھیا گیا، میرے امام نے او دے خلاف 5 کتاباں لکھیاں، ایک کتاب نہیں، 2 کتاباں نہیں، پوریاں 5 کتاباں لکھیاں۔ میرے امام نے دسیا رب جھوٹ نہیں بولدا، او سچا ہے، او جو بولدا وے او بھی سچ بولدا ہے۔ میرے نبی دا کلمہ پڑھن والیو، میرے نبی دے دیوانیو، کسے مولوی نے اپنی کتاب وچ لکھ دیتا، انہیں معاذ اللہ دا جسم ثابت کیتا، انہیں آکھیا اللہ دا جسم ہے وے، رب دا جسم ہے وے۔ میرے امام کو مسئلہ آیا وے، میرے امام نے او دے رد اندر پوری کتاب لکھی، کتاب دا نام رکھیا قباری القہار علی المجسمات الفجار۔ میرے نبی دا کلمہ پڑھن والیو، میرے امام دے علم دی کیڑی کیڑی گل سناوا، کیڑی کیڑی داستان سناوا۔ اے مرزا غلام احمد قادیانی آیا 7 ستمبر، کل دا دن گزریا جس دن پاکستان دے قومی اسمبلی دے اندر انہاں قادیانیاں، انہاں مرزیاں نو، انہاں لانتیاں نو دار اسلام تو خارج کیتا گیا، کافر قرار دیتا گیا۔ میرے نبی دے دیوانیو اے بھی گل کر جاواں، جدوں مرزا غلام احمد قادیانی انگریزاں دا ایک گماشتہ آیا وے، انہیں نبوت دا دعویٰ کیتا، میرے امام نے اے دے خلاف اے دا رد کرن لئی 5 کتاباں لکھیاں۔ میرے نبی دی ختم نبوت پہلی کتاب لکھیے، او دا نام رکھیا جزاء اللہ عطوفا بی اباہی ختم النبوہ۔ دوسری کتاب لکھی، او دا نام رکھیا السوء والعقاب علی المسیح الکذاب۔ تیسری کتاب دا نام رکھیا بحر الدیان علی مرتد بقادیان۔ چوتھی کتاب لکھی، او دا نام رکھیا المبین مانا ختم النبیین۔ پنجویں کتاب اس مرزے قادیانی لعنتی دے جواب وچ لکھیے، او دا نام رکھیا الجزار الدیانی علی مرتد قادیانی۔ اے 5 کتاباں مرزے دے رد وچ لکھ کے میرے امام نے دسیا وے کوئی نبی کوئی رسول نہیں آ سکتا، ان جیڑا اپنے آپ نو نبی آکھے گا وہ جھوٹا ہوے گا، وہ دجال ہوے گا، کذاب ہوے گا۔ آخری نبی
آمینہ دا لالے میرے نبی دا کلمہ پڑھن والیو کیڑی کیڑی گل اپنے امام دی سناوا میرے امام نے اے جڑا امامہ میں پہنیا امامہ پہن کے میرے نبی دی حدیث جڑا بندہ انج نماز پڑھے انہوں ایک نماز دا ثواب جڑا امامہ پہن کے نماز پڑھے انہوں 27 نمازاں دا ثواب لوکاں اعتراض کیتا میرے امام نے پورا رسالہ لکھیا 20 حدیثاں ایدے تے لکھ دیتیاں تخلیق کے ملائکہ دے عنوان تے 24 حدیثاں لکھیاں اے ایک مٹھی داڑھی آج کوئی منہاج القرآن دا بندہ آکے ایک مٹھی داڑھی رکھنا واجب نہیں ہے اسلام وچ ضروری نہیں ہے میں تینوں دساں میرے اعلیٰ حضرت نے فتاوی رضویہ شریف اندر میرے امام نے ایدے تے پوری کتاب لکھی ہے ایک نہیں دو نہیں 3 نہیں 4 نہیں بلکہ 70 تے 2 72 حدیثاں لکھ کے ثابت کیتا دے ایک مٹھی داڑھی رکھنا اے مسلمان تے واجب ہے میرے نبی دے دیوانیو اگے سن لا جڑا نام مصطفیٰ تے انگوٹھے چوم کے اکھاں نہ لانیا اے لوگ اعتراض کردے نے اے کتھے لکھیا اے بدعت شرک ساڈے کچھ سنی بھی اعلیٰ حضرت دا نام تے لین لیکن جدو انگوٹھے چومن دی واری آئے انگوٹھے نہ چومل شرم محسوس کرل میں فتاوی رضویہ میرے کول موجود میں بھی کھاواں گا میرے امام نے ایدے پوری کتاب لکھی جدو سوال ہویا سوال دے جواب اندر پوری کتاب لکھی کتاب دا نام رکھیا منیر العین فی حکم تقبیل الابہامین اے پوری کتاب لکھی ہے اس کتاب اندر میرے امام نے درجنہ حدیثاں لکھ کے میرے امام نے علماء دے اقوال لکھ کے ثابت کیتا ہے انگوٹھے چومنا بدعت نہیں ہے بلکہ باعث برکت ہے اگے سنیا جے میرے نبی دا کلمہ پڑھن والیو میرے آقا دے تافیو بلا ہون دے موضوع تے میرے نبی میرے امام نے پوری کتاب لکھی الامن والعلا نہ رکھیا 300 تو زیادہ حدیثاں روایت کر کے میرے امام نے لکھیا ہے مردے سن دے نے یا نہیں سن دے اس موضوع دے سوال ہویا میرے امام نے 70 حدیث لکھ کے پوری کتاب لکھیے والدین دے حقوق کے سوال ہوا میرے امام نے پوری کتاب لکھ کے 90 دیکھ 91 حدیثاں والدین دے حقوق کے لکھیاں نے پوری کتاب لکھ دیتی ہے چند میں دسیاں نے اگر گل کرتا جاواں لمبی ہو جائے گی میرے اعلیٰ حضرت عظیم البرکت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ حج کرن واسطے مکہ شریف کے اتھوں دے کچھ نجدی مولویاں اے افواہ پھیلائی شیطانی مچائے گورنر مکہ کھل گئے جا کے آکھیا ہند تو بر صغیر تو ایک مولوی صاحب آئے نے جنہ دا نام احمد رضا خان ہے انہوں نے نبی پاک دا علم اللہ دے علم دے نال ملایا ہے نبی دے علم نو اللہ دے علم نال ملا دے نے گورنر مکہ نے بلایا اعتراض ہو گیا انہیں آکھیا جواب دو ایدے تے دلیلاں دو میں سنیا ہے تسی نبی دے علم نو اللہ دے علم دے نال ملا دیندے ہو میرے امام نے فرمایا اسی نبی دے علم نو رب دے علم نال جوڑ دے کوئی نہیں اسی نبی دا علم عطائی علم سمجھنے میرے آقا اعلیٰ حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ نو اس ویلے بخار چڑھیا ہوا ہے بڑا تیز بخار آپ دے کول کوئی کتاب بھی موجود نہیں لائبریری بھی موجود نہیں آج دی طرح موبائل بھی کوئی
کوئی نہیں، لیپ ٹاپ بھی کوئی نہیں، اعلیٰ حضرت کو جب سوال آیا ہے جواب منگیا گیا، میرے امام نے بخار دی حالت اندر سینے کعبہ وچ بیٹھ کے نبی پاک دے علم غیب تے 8 گھنٹیاں اندر بغیر کسی کتاب تو بغیر کسی لائبریری تو اعلیٰ حضرت نے 8 گھنٹیاں اندر کتاب لکھ دیتی ہے۔ پوری کتاب حضور دے علم تے لکھی 8 گھنٹیاں وچ، کوئی انج دا کوئی اپنا امام لے آئے تے صحیح جنوں رب اینا علم تے اینا حافظہ دتا ہوگے تے صرف ایویں ہی نہیں بلکہ جیڑی قرآن دی آیت لکھی اگے جیڑی حدیث لکھی، حدیث اے نہیں لکھی بلکہ جیڑی حدیث لکھی ہر حدیث میں کئی کتاباں دے حوالے بھی دے دیتے ہیں۔ جدو کتاب لکھی گورنر مکہ نو دتی گئی، علماء نے پڑھی کتاب، حیران ہو گئے، انگلیاں دندا تھلے آ گئیاں، آندے نے بندہ ہے کی شاید نہ کوئی کتاب ہے نہ کوئی لائبریری ہے، بغیر کسی کتاب تو بغیر کسی لائبریری تو 8 گھنٹیاں وچ ایڈی عظیم کتاب جدا نام الدولۃ المکیہ فی المادۃ الغیبیہ اے لکھی ہے، علماء آندے نے سانو پتہ چل گیا اے جو آندا ہے سچ آندا ہے۔ پوری کتاب لکھی اور اے تے کتاباں نے نا، اے میرے سامنے فتاوی رضویہ شریف اعلیٰ حضرت جلد نمبر 1 کے اعلیٰ حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ میرا امام اوبے جنہاں نے 1000 تو زیادہ کتاباں لکھی ہیں، کچھا بولو سبحان اللہ، 1000 تو زیادہ کتاباں لکھیاں، تو انہاں 1000 وچوں ایک کتاب ہے فتاوی رضویہ شریف، تے ایدیاں پتہ کنیاں جلداں نے 33 جلداں نے ایدیاں، اے صرف ایک کتاب ہے جدیاں 33 جلداں نے، اے میرے امام دی لکھی ہوئی ہے، تے جس لائبریری چ اے ہوے اور کسی کتاب دی ضرورت ہی نہیں پہنی۔ یہ فتاوی رضویہ شریف الحمدللہ میں بھی 2-3 دن پہلا لے کے آیا، تے اعلیٰ حضرت نے یہ فتاوی رضویہ شریف لکھیا، بے شمار ایدے چ مسائل، احادیث، آیات، بے شمار دینی کتاباں اور رسائل لکھے، اور ایدے تو علاوہ میرے امام نے ایدے کتاباں نے میرے اعلیٰ حضرت نے اے جڑا قرآن پاک دا ترجمہ کیتا ہے کنز الایمان، بڑے بڑے تسی لوکاں دے مولویاں دے ترجمے پڑھو گے، اہل حدیثاں میں لکھے، دیوبندیاں بھی، شیعہ بھی، بڑے بڑے لوکاں ترجمے لکھے قرآن، لیکن جو ادب، جو عشق، جو محبت تینوں میرے امام دے ترجمے چ ملے گا کتے بھی نہیں ملے گا۔ اگر ترجمہ پڑھنا ہوئے اگے پیچھے نہ جاؤ، اگر قرآن دا ترجمہ پڑھنا ہے تو میرے امام دا لکھیا ہویا کنز الایمان پڑھیا کرو، عشق رسول بھی دل چ پیدا ہوئے گا، ادب بھی پیدا ہوئے گا، صحابہ و اہل بیت و اولیاء دا ادب بھی آئے گا، محبت بھی آئے گی، سارا کچھ آ جائے گا، کیونکہ میرے امام نے بے ادبی وچ ترجمہ نہیں لکھیا، عشق رسول وچ گم ہو کے قرآن دا ترجمہ لکھیا۔ یہ مثال میں دے دینا، اور اے ترجمہ لکھیا کیویں؟ تسی میرے امام دی ذہانت ویکھو، آپ دے شاگرد سن سید نعیم الدین مراد آبادی رحمت اللہ علیہ، جنہ دی تھلے تفسیر لکھی ہے، خزائن کنز الایمان ترجمہ اور خزائن العرفان تفسیر تھلے لکھی جیڑی، اے سید نعیم الدین مراد آبادی دی لکھی، اعلیٰ حضرت دے شاگرد سن تے خلیفہ بھی سن۔ فرماندے نے میں اعلیٰ حضرت دی بارگاہ چ گیا تے عرض کیتی حضور لوگ بڑی خواہش دا اظہار کر رہے نے کہ بڑے بڑے لوکاں نے ترجمے لکھے نے تے ایک قرآن پاک دا ترجمہ تسی بھی کر دو، تے اعلیٰ حضرت فرماندے نے نعیم الدین
میرے پاس وقت تو نہیں ہوتا، لیکن دوپہر کے وقت سنت رسول سمجھ کے جو میں کیلولہ کرتا ہوں، تم کاغذ پنسل لے کے آ جایا کرنا، میں کیلولہ چھوڑ دوں گا، اپنی نیند کو اللہ کے قرآن کے لیے قربان کر دوں گا۔ کیلولہ کرنا چھڑ دیتا، وہ ادھا گھنٹہ سوا گھنٹہ جڑا کیلولہ کر دے سن دوپہر دے وقت، وہ چھڑ دیتا، نیند چھڑ دیتی تو سید نعیم الدین مراد آبادی لے کے کاغذ قلم بہ جانا۔ 20 علماء نے تفسیراں کھول کے، حدیث دیاں کتاباں کھول کے، بڑے بڑے تراجم کھول کے بہ جانا۔ اعلیٰ حضرت نے زبانی نہ کوئی کتاب ویکھنی، نہ کوئی ترجمہ ویکھنا، نہ کوئی تفسیر ویکھنی۔ سید صاحب نے ایک قرآن دی آیت پڑھنی، اعلیٰ حضرت نے وہ ترجمہ بول کے منہ زبانی دس دینا۔ 20 علماء نے ترجمے تے کتاباں تے تفسیراں کھولیاں ہونیاں، جدوں ویکھنا جو امام نے بولیا ہے باقی کتاباں وچ بھی وہی لکھیا ہویا ہے۔ یہ ترجمہ پھر اینی محبت نہ لکھیا، مثال دے دیں۔ باقیاں نے قرآن پاک دی ایک آیت ہے وَمَكَرُوا وَمَكَرَ اللَّهُ، یہ قرآن پاک دی آیت۔ آل حدیثاں دا ترجمہ پڑھو، دیوبندیاں دا پڑھو، کسے دا پڑھو، بڑے بڑے لوکاں ترجمے کیتے، جدے چ انہاں لکھیا کہ معاذ اللہ وہ کافراں بھی مکر کیتا تے اللہ بھی مکر کیتا، معاذ اللہ انہاں انج لکھیا۔ لیکن سارے مولویاں دے ترجمے پڑھو انج لکھیا، لیکن جدو میرے امام دی واری آئی، میرے امام فرمایا اوے اے بے ادبی دے لفظ نے، رب دی ذات واسطے انج دے لفظ نہیں بولی دے۔ ادا ترجمہ اے نہیں کہ اونا مکر کیتا تے رب بھی مکر کیتا، ادا ترجمہ اے وے مکرو و مکر اللہ، کافرہ مکر کیتا تے رب نے اونا دے خلاف خفیہ تدبیر فرمائی۔ کوئی بے ادبی نہیں، ادب عشق۔ اگے آؤ سورۃ والضحیٰ واللیل اذا سجا، ایک آیت ہے ووجدک ضالا فہدی۔ مولویاں ترجمہ کیتا، کسی آکھیا کہ رب فرمایا ہم نے آپ کو بٹکا ہوا پایا اور راہ دکھائی، کسی آکھیا محبوب ہم نے آپ کو گمراہ پایا اور راہ دی، کسی آکھیا راہ راستوں اے بٹکیا پایا تے راہ دیتی۔ لیکن جدو میرے امام دی واری آئی، میرے امام فرمایا بے ایمانو، نبی بٹکن والا نہیں ہوندا، نبی گمراہ نہیں ہوندا، جڑا گمراہ ہوئے وہ نبی نہیں ہوندا۔ ادا ترجمہ اے دے اے محبوب ہم نے آپ کو اپنی محبت میں گم رفتہ پایا اور آپ کو راہ دکھائی۔ بڑے ایسے قرآن پاک دی آیات نے کہ جدے چ مولویاں بے ادبی والا ترجمہ کیتا، لیکن میرے امام نے ادب والا ترجمہ کیتا۔ اس واسطے ترجمہ پڑھنا ہوئے تے کنز الایمان پڑھیا کرو۔ میری تقریر ختم ہو گئی، آخری گل صرف کراں گا۔ میرے اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت شاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ، آپ نے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت آپ دا کنا ادب کیتا، عشق رسول کنا سی، اور نبی دے صحابہ و اہل بیت دا کتنا ادب سی۔ ذرا سننا، آپ دے جڑے مرشد سن سید آل رسول رحمت اللہ علیہ مارح روی، آپ نے ایک دفعہ اعلیٰ حضرت نے فرمایا کہ احمد رضا منو اپنے ڈیرے دی رکھوالی واسطے 2 کتے چاہیے تے نسلی بھی ہون تے اصلی بھی ہون۔ اعلیٰ حضرت اپنے گھر گئے، اپنے دوواں صاحبزادیاں نو نال لیا، اپنے مرشد دی چوکھٹ تے آئے۔ آل رسول دا ادب ویکھنا، مرشد دے دروازے تے جا کے در دولت تے جا کے ہاتھ جوڑے، عرض کیتی حضور تساں آکھیا سی نسلی تے اصلی کتے چاہیے نے رکھوالی واسطے، گھر وچ بندہ کتا نہیں رکھ سکتا، یہ مسئلہ یاد رکھنا، گھر وچ کتا رکھنا جائز نہیں، لیکن رکھوالی واسطے ڈیرے وغیرہ تے رکھ سکتے ہو۔ فرمایا عرض کی حضور تساں آکھیا سی کہ کتے 2 چاہیے نے تے اصلی بھی ہوون تے نسلی بھی ہوون، اے میں اپنے پتر لے کے آیا، اے تواڈے دھر دے کتے نے تے سگ نے، اے ہے بھی اصلی بھی نے تے نسلی بھی نے۔ آل رسول نے دردہ ادب کیتا، حیا کیتا۔ پھر او ویلا آیا میرے امام دے ایک غلام، آپ دے ایک مرید نے عرض کیتی حضور
میرے گھر محفل میلاد زیر صدارت لئی خطاب لئی تشریف لے آؤ اعلی حضرت رحمت اللہ علیہ آپ نے فرمایا ٹھیک ہے میں آ جاواں گا جدوں محفل دا دن آیا تاریخ آ گئی ہے اس مرید نے پالکی منگوائی ڈولی منگوائی نال مزدور پالکی اٹھان واسطے آ گئے اور کہتی حضور اے وقت دے امام میرا دل کردا ہے تساں میرے گھر محفل میلاد تے جانا ہے چل کے نہ جاؤ اس پالکی وچ بیٹھو کندھیاں تے اٹھا کے مزدور لے کے جان گے پتہ چلے کسے نے اپنے پیر دا کنا ادب کیتا ہے کنا استقبال کیتا ہے اعلی حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ پالکی وچ بیٹھ گئے چار مزدوراں نے پالکی نو کندھیاں تے اٹھایا تھوڑا جہا چلے نے میرے امام نے فرمایا او پالکی اٹھان والیو جلدی کرو پالکی زمین تے رکھو پالکی زمین تے رکھیے اعلی حضرت نے فرمایا او پالکی اٹھان والیو انہاں دسو تواڈے وچوں کوئی سید زادہ ہے وے تواڈے اندر کوئی سید زادہ ہے وے کوئی نہیں بولیا اعلی حضرت نے فرمایا دسو کوئی آل رسول ہوے سید زادہ ہوے ایک سید زادے سر سائیڈ تے ہو کے کھڑیاں ہو گئے ار کر دے دے اے وقت دے امام اے بریلی دے تاجدار مزدور کولو اودی ذات نہیں پوچھی جاندی مزدوراں کولو مزدوری لئی جاندی ہے اودی ذات نہیں پوچھی جاندی اس لیے ساڈی ذات نہ پوچھو اسی پالکی اٹھانا آیا نا مینو دسو تواڈے وچوں کیڑا ہے جڑا خون رسول کیونکہ مینو تواڈے وچوں خون رسول دی خوشبو آ رہی ہے سید زادے عرض کر دینے اے بریلی دے تاجدار میں سید زادہ ماں میں خون رسولا اج کئی دن تو بریلی دے بازار اندر مزدوری کرن لئی ہونا بچے بکھے نے پیاسے نے کھان واسطے گھر وچ راشن کوئی نہیں کھانا کوئی نہیں اے پالکی اٹھان والیاں دا ایک مزدور بیمار ہویا انہاں آکھیا تو آ جا میں مزدوری کرن لئی آیا بچیاں واسطے کھانا لے جاواں گا اس واسطے میری ذات نہ پوچھو میں تے مزدوری کرن آیا میرے وقت دے میرے عقیدے دے امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ میرے اعلی حضرت سید صاحب دی اگے انج ہاتھ جوڑ لے فرمایا شاہ جی مینوں معاف کر دے وہ فرمایا حضور تسی وقت دے امام ہو محدثین دے امام ہو فقہاء دے امام ہو وقت دے مجدد ہو میرے کولوں معافی نہ منگو میں ایک غریب بندہ ماں فرمایا نا شاہ جی قیامت والا دن ہوئے گا میرے نبی نے پوچھ لیا احمد رضا منبر دے بیٹھ میری آل دیاں شانہ بیان کرنا سے پھر میری آل دے کٹیاں دے سوار ہوندا رہیا ہے میں کی جواب دیواں گا اس واسطے مینوں معاف کر دے وہ آپ نے جدوں ایندا آکھیا سید صاحب آندے نے حضور میں معاف کیتا نا شاہ جی احمد رضا دے دل نو سکون نہیں آئے گا مینوں سکون ادو آئے گا ان پالکی وچ تسی بیٹھو گے احمد رضا اپنے کندھیاں تے پالکی چک کے تانوں تواڈے گھر چھڈ کے آئے گا ادب کیتا اس واقعہ دے اینی شاہد آج بھی موجود نے میرے اعلیٰ حضرت ایک شاگرد نے سید زادے نے سید نظر حسین شاہ صاحب دامت برکات ملالیہ 135-36 سال عمر انہاں دی ہو گئی تے اے او ہستی نے آج بھی موجود نے اے او ہستی نے جنہاں نو میرے اعلیٰ حضرت نے دعا دتی سی کہ تہاڈی 150 سال عمر ہو گئی
تے اج تک بھی زندہ نے. اے اس ویلے اتنے موجود سن. اے نیٹ تے تسی یوٹیوب تے فیس بک تے لکھو سید نظر حسین شاہ صاحب اعلیٰ حضرت پالکی والا واقعہ لکھو تے وہ سامنے وہ آ جائے گی ویڈیو. اے سید نظر شاہ صاحب خود سناندے نے اپنی زبانی, آندے نے میں اتنے موجود سا تے اعلیٰ حضرت جدوں پالکی کندھیاں تے اٹھائی تے سید صاحب نو گھر چھڈ کے آئے تے اکھاں چوں آنسو جاری نے تے آ کے اپنے بیٹے شاہ مصطفیٰ رضا خان رحمت اللہ علیہ آپ نو فرمان لگے, بیٹا آج تو بعد جتنی دیر میری زندگی ہے یا تواڈی زندگی ہے, اے جڑے سید صاحب نے انہاں دے گھر وچوں کدے راشن نہیں مکنا چاہیے. اعلیٰ حضرت انج آلے رسول دا ادب کیتا. اے میرے عقیدے دا امام ہے. اے سانو اس واسطے انہاں دی نسبت تے جیڑا مان ہے اور فخر ہے. پھر انہاں ادب کیتا تے جدوں مدینہ شریف حج کر کے مکہ مدینہ شریف گئے تے جالیاں دے سامنے جا کے تے کوئی جالیاں نو پکڑدا ہے, کوئی چومدا ہے, کوئی اکھاں نال لاندا ہے. اس ویلے چھوٹے جڑے لال رومالاں والے اے نہیں سن ہوندے, اس ویلے سارا کچھ ہوندا سی. تے اعلیٰ حضرت دور کھلو کے ہاتھ جوڑے نے تے روئی جاندے نے روئی جاندے نے. کسے آکھیا احمد رضا سارے جالیاں چومدے نے, سینے نال لاندے نے, اکھاں تے لاندے نے, تے تسی کیوں نہیں چومدے؟ فرمایا میں مصطفیٰ دے در دا ایک کتا ہاں. میں کتھے میں گناہگار تے کتھے مصطفیٰ دی ذات. اسی کیویں انہاں جالیاں نو ہاتھ لائیے تے کیویں چومیے؟ تے اعلیٰ حضرت عرض کیتی کملی والیا تواڈی بارگاہ چ آئے ہاں تے اپنا دیدار تے کروا دو. بڑا عرض کیتا لیکن دیدار نہ ہویا. تے پھر مدینہ شریف دیاں گلیاں چ پھردے نے, دیوانہ وار پھر کے تے نالے روندے نے, اکھاں جو آنسو بہاندے نے تے بول کے آندے نے وہ صوبے لال زار پھرتے ہیں, تیرے دن اے بہار پھرتے ہیں, اور کوئی تجھ سے کیا پوچھے اے رضا, تجھ سے کتے ہزار پھرتے ہیں. اے احمد رضا تیری اینا گلیاں چ کی اوقات ہے؟ تیرے نالو بڑے بڑے مصطفیٰ دے در دے بڑے بڑے غلام تے بڑے بڑے آلہ فقیر تے پھردے پے نے, تیری کی اوقات ہے اینا گلیاں اندر؟ جدوں اے شعر لکھے فرماندے نے جدوں اپنے ہوٹل وچ کمرے چ گیا لوکاں نو ستیاں مصطفیٰ دا دیدار ہوندا ہے, اعلیٰ حضرت نو جاگدیاں اکھاں نو مصطفیٰ دا دیدار ہوندا ہے. اللہ تعالی سانو اس عقیدے تے زندگی عطا فرمائے, اسے عقیدے تے اہل سنت حنفی بریلوی تے استقامت عطا فرمائے, اور اللہ ایسے عقیدے تے موت عطا فرمائے, اور انہاں ہستیاں دی محبت اور ادب عطا فرمائے. وما